لو ہاں جی، اج اسی پہنچ آئے ہاں، چیک کرو قبرستان۔ تے قبرستان جگمگ ہو رہیا ساریاں۔ السلام علیکم۔ ہور سرکاراں، صحتاں طبیعتاں؟ تے لو جی، چیک کرو قبرستان جیہڑا ہو رہیا صاف سارا۔ چیک کرو، پانی شانی لگ رہیا جے بہترین۔ چیک کرو۔ تے اج اسی وی آئے ہاں، میں ذرا قبراں دی جنرل صفائی کریے اج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا تہانوں دسیا کہ بھئی اج ساریاں نوں کہ بھئی اج صفائی ہو رہی ہے، تے میں کہیا چلو جیہڑا ہے تہانوں وی نال نال جیہڑی ہے ساری اپڈیٹ دتی جائے۔ اج اسی کر رہے ہاں جنرل صفائی اپنی قبراں دی، کیونکہ کل ہے شب برات۔ تے ایہہ چیک کرو، قبرستان جیہڑا نواں بنیا ہے، یقین مان لو کہ بھئی کتنی آبادی ہو چکی ہے ایتھے۔ جدوں تہانوں میں دکھانا نا، اودوں دیکھ لو بھئی کتنی تیزی نال جیہڑا نا قبرستان دی آبادی جیہڑی ہے ودھدی جا رہی ہے۔ آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سماں 100 برس کا ہے، پل کی خبر نہیں۔ ایہہ چیک کرو تسی سارا نظارہ۔ ایہہ دیکھ لیا تسی سارے، ایہہ سارا نواں قبرستان جی۔ ایہہ چیک کرو تسی۔ السلام علیکم۔ بعد ایہدے پر پالش مارتی، باقی سارا چمک گیا ہے۔ سر، ہن فائنل ہے نا میری، ایہہ فائنل ہے۔ جناب۔ لو جی، اسی پہنچ آئے ہاں اپنیاں قبراں تے۔ ہن ایہہ کپڑے شپڑے اسی لے آندے نیں، بالٹیاں دا بندوبست اساں کر لیا۔ اوہ بٹ صاحب لے کے آ رہے نیں تے نال اسی جیہڑا انشاءاللہ تعالیٰ اج فل سروس کراں گے انشاءاللہ تعالیٰ، اللہ خیر کیتی تے، کیونکہ کل شب برات ہے تے میں پہلے ہی تیاری کر لئی، کیونکہ کل فیر عبادت دا دن رات ہے، فیر ہور بڑے کم پے جاندے نیں۔ تے میں کہیا ایہنوں اج اک دن پہلاں ہی ایہناں نوں صفائی کر دئیے، جنرل صفائی کر دئیے قبراں دی۔ ویسے تے صفائی ہے، چیک کر سکدے ہو تسی، ویسے کوئی گل نہیں ہے، قبراں ساڈیاں صاف ہونیاں، اوہ دیکھ لو۔ پر دھوڑ مٹی اجے 2 دن ہو گئے نیں، بڑی زیادہ جیہڑی ہے نا ہنیری طوفان تے کسے ٹائم ہلکی ہلکی بوندا باندی ہوندی ہے، جیہدی وجہ توں فیر ذرا ہو جاندا ہے۔ تے ہن اسی کرنے آں صفائی تے انشاءاللہ تعالیٰ فیر تہانوں ساری اپڈیٹ نال دینے آں۔ تے ایہہ کپڑے شپڑے اساں لے آندے نیں، بٹ صاحب نے بالٹی لے آندی ہے بھر کے، تے نال بٹ صاحب جیہڑا لے آون گے، کی کہندے نیں اوہنوں، ہور سامان وی آندے نیں، تے فیر اسی اک دو تین شروع کرنے آں انشاءاللہ تعالیٰ۔ میں ذرا باہواں شاہواں چھنگ لواں تے باقی تہانوں فیر ملنے آں صفائی دے دوران، کیونکہ مکائیے فیر فیضان دی چھٹی دا وی ٹائم ہو جانا۔ دیکھو جی کہ بھئی آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سماں 100 برس کا ہے، پل کی خبر نہیں۔ ایہہ دیکھو تسی کہ بھئی جیہڑا نا سارا قبرستان بڑی تیزی نال فل ہو رہیا ہے، بہت تیزی نال۔ لو جی، پانی وی آ چکیا ہے تے اسی ہن شروع کریے صفائی۔ ساڈیاں قبراں اونج ہے صاف ہی نیں الحمدللہ، پر جیہڑا نا اوہ کی کہندے نیں، فیر وی جیہڑا نا ذرا چمک جان گیاں نا۔ الحمدللہ۔ ایہہ پھل پرانے جیہڑے سارے باہر، ایہہ سارے باہر پھل۔ الحمدللہ۔ ایہہ جیہڑے کاں بٹھاں شٹھاں کر چھوڑدے نیں، ایہہ بڑا مسئلہ ہے۔ بٹ چٹا سیمنٹ کوئی نہیں سی کوئی تھوڑا جیہا؟ ایتھے اوں لانا سی، پکا فکس ہو جاندے۔ ہیں؟ تے لو جی، پہلاں ایہنوں کر لویے صاف، فیر تہانوں دوئی وی دکھانے آں نال ماحول سارا۔ الحمدللہ۔ بھری بالٹی چ ڈھاہ کے۔ ایہدے چ؟ ہاں، پانی آلی۔ ایہدے وچ۔ دھپے رکھنا سی نا۔ رکھیا۔ بٹ صاحب the phone ڈھے پیا جی، آہندے نیں بالٹی بھری وچ۔ تے ہیں؟ بچت ہو گئی۔ بچت ہو گئی۔ فون دی آواز کوئی نہیں آ رہی ہے۔ خالی سپیکر چوں آندی ہے؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ کوئی مائیک دا خراب پتہ لگیا، مائیک سڑ گیا ہووے۔ بیٹری والی جگہ آنا میں پورا، جس طرح اوہ آئی فون ٹیسٹ نہیں کراندے، اونج ہویا۔ وی انج بیٹھیا سا نا، انج نکلے ہتھوں، نال بالٹی پئی دی پچھے، بالٹی وچ۔ میں نے ایہہ کتھے چکیا وچ پئے آ۔ اوئے، ایہہ وی ہو سکدا ہے نا کہ وی جیہڑا ہے، اوہنے آکھیا وی ٹیسٹ کر لے، تاں آکھ لے میں وی واٹر پروف ہاں۔ ہے واٹر پروف ہے، کجھ وی نہیں ہویا۔ ہے نا؟ اوہنے ٹیسٹ ہی کرایا تینوں فیر۔ کجھ ککھ وی نہیں ہویا۔ لو ہاں جی سجنو بیلیو، ایہہ جیہڑیاں بٹھاں ہوندیاں نیں، جم جاندیاں نیں بڑیاں بھیڑیاں۔ ایہناں تے ہن مارساں بہاری نال نال پانی پا کے نا، تے فیر جیہڑا نا تکیا جے بٹھاں جم جاندیاں۔ تے بعد جائے۔ جی ہاں، صحیح کہیا جے، سال بعد۔ کدھر ہونی ہے؟ ایہہ کتھوں لئی آ ادھاری؟ لبھ گیا سی؟ راتی ڈھونڈیا نا، گھر پیا سی۔ توں تے رات تک کہندا کوئی شے ہے ہی نہیں۔ راتی تہاڈے فون توں بعد ڈھونڈیا نا، گھر لبھ گیا سی۔ لو ہاں جی، کیونکہ کل پتہ نہیں ٹائم صفائی دا لبھے نہ لبھے، ہور بڑے کم کھل جاندے نال۔ تے اس واسطے میں اج ہی جیہڑا نا چمکا دتا جائے۔ لو جی، ادھروں اساں صفائی ساری کیتی، ہن پروں جیہڑا نا، کیونکہ راستہ کوئی نہیں ہے، تکو قبراں دے درمیان تہانوں پتہ راستہ کوئی نہیں ہے، سارا قبرستان نے نالوں نال۔ جدے ساڈی امی دی اتھے قبر بنی سی نا، تے یقین من لو کہ وی بڑی سپیس سی چواں سائیڈاں تے، اوہ بعد چ پتہ ہی نہیں لگا۔ اوہ کہہ جی ادھر وی قبر سی، انہاں نے اچی کراتی، ادھر وی قبر سی، انہاں اچی کراتی، ادھر وی قبر سی، انہاں اچی کرا دتی ہے۔ سانوں سمجھ نہیں آئی کہ قبراں نکل آئیاں نے اکدم۔ تے اوہ فیر تاں واسطے ہن راستہ بالکل کوئی نہیں ہے، فیر قبراں نوں ٹپنا اچھی گل نہیں ہے۔ تے اس واسطے جیہڑا نا اسی ہن ادھروں بٹ صاحب لگے جے تے ادھروں اسی لگے جے۔ آئے ہائے ہائے۔ میں سویر دا اتھے ہی ہاں۔ ماشاءاللہ، اے لو ہاں بٹ صاحب۔ بٹ صاحب تے اج سویرے دے اتھے نے، اپنیاں قبراں نوں ذرا اوہ نواں کر رہے سن، رنگ شنگ کیتا نے بہترین قسم دا۔ بٹ صاحب جیہڑا دعا کرو کہ انہاں دی محنت رنگ لائے تے اللہ پاک انہاں دا امریکہ دا ویزا لوائے۔ اوہ، نہیں، امریکہ نہیں جانا۔ کتھے جانے؟ انگلینڈ جانا۔ انگلینڈ جانا جی۔ بٹ صاحب بہت اچھے بندے نے۔ بٹ صاحب تک لو کہ وی اپنے جیہڑے فوت ہوئے بندے نے، انہاں دی کنی کیئر کردے نے۔ آہندے نے قبراں چمکانیاں نے تے اج سویرے تے لگے نے انہاں نوں رنگ کرن واسطے۔ تے دعا کرو کہ وی اللہ پاک انہاں نوں ویلی ویلی جیہڑا نا انگلینڈ لے کے جاوے تے انہاں دی ایہہ خواہش پوری ہووے۔ بٹ صاحب، سکا کپڑا کتھے جے؟ اوہ رہ گئے نال، اوہ وی چکے۔ ادھر وی دھیان کریے۔ کتھے پئی تروڑا؟ اوہ سامنے نیلی بالٹی پئی ہے تے نال تروڑا پیا۔ اچھا، اوہ بالٹی قبر اپر پئی ہے۔ ہاں، دو تروڑا وی آن گے۔ اچھا، اچھا۔ اوہ کیونکہ پوڈری نے اتھے بڑے، تہانوں پتہ، اوہ حملہ کر لیندے نے قبراں دے اپر آ کے نا۔ تے ہن امی دی دیکھو ذرا تسی لک چیک کرو، قبر صاف ہو گئی، دیکھ لو ماشاءاللہ کڈی سوہنی ہو گئی ہے، خوبصورت ماشاءاللہ۔ پہلاں وی صاف سی، پر ذرا چلو جیہڑے پھل شل ہے سن، جیہڑیاں کوئی بٹھاں شٹھاں جمیاں سن، اوہ اساں لاہ چھڑیاں۔ تے ایہہ ساڈی امی دیکھ لو قبر ماشاءاللہ بہترین صاف ہو گئی ہے الحمدللہ۔ تے ہن جیہڑا ہے ادھروں اسی صفائی کر رہے ہاں۔ ہن ابو دی دیکھ لو، سارے بٹ صاحب نے بوٹے شوٹے، پھل شل سٹ چھڑے۔ ہن جناب عالی کہ وی اینوں دھوواں گے۔ دیکھ لو کہ وی کتنی نویں قبرستان چ آبادی ہو گئی ہے کہ بھئی اوتھے کولوں اجے وی قبراں پیاں بندیاں۔ تسی دیکھ سکدے ہو گے، میرا کیمرہ تہانوں دکھاوے تے اوہ دیکھ لو، قبر بندی پئی اے۔ ایدھر وی قبر پئی بندی اے تے ایدھر وی قبر پئی بندی اے۔ دوناں سائیڈاں تے قبراں بندیاں۔ بہت تیزی نال آبادی ہوئی اے، یقین من لو۔ بس ٹر تے سارے ہی جانا اے، پر آہندے انسان نوں اپنی قبر دی تیاری کرنی چاہیدی اے کہ بھئی جیہڑا نا موت توں پہلاں موت دی تیاری کرو، قبر جان توں پہلاں قبر دی تیاری کرو۔ تے قبرستان، ساڈے نبی پاک دا وی فرمان اے، قبرستان جاؤ۔ اوہدا وجہ اے کہ تسی قبرستان جاؤ گے قبراں چ، تے تہانوں اپنی موت دا وی خیال آئے گا کہ کل نوں اساں وی ایتھے ہی آونا اے۔ تے جے تسی قبرستان جاؤ گے نہیں تے تہاڈے دل جیہڑے نا اوہ زنگ آلود ہو جان گے۔ فیر تہانوں موت دا ڈر خوف ہی نہیں ہونا کہ بھئی یار اساں مرنا وی ہے اک دیہاڑے۔ تے اس واسطے جیہڑا نا قبرستان جایا کرو۔ اک تے تہاڈے جیہڑے عزیز و اقارب دنیا توں گئے ہوندے نا، انہاں دیاں قبراں محفوظ رہندیاں نیں، سمجھ لگی جے؟ نہیں تے ایتھے تسی 6 مہینے نہ جاؤ تے پتہ لگدا کہ بھئی 6 مہینے بعد اوہ جدوں جاؤ گے تے قبراں غائب، لبھنیاں کوئی نہیں۔ ایتھے ہی، ایتھے ہی سارا کجھ۔ تے ایہہ سارا چکر چکار جے بابا جی۔ تے باقی ہن ذرا اسی ایہہ قبر کر لویے کلین تے فیر تہانوں دسنے آں ان شاء اللہ تعالیٰ، ساری اپڈیٹ دینے آں۔ تے لو جی ماشاءاللہ، ایہہ فائنل لک چیک کر لو تسی۔ ایہہ والد صاحب دی قبر ساڈی ماشاءاللہ اسی دھو دھوا چھڈی اے ساری، الحمدللہ بہترین قسم دی دھو دھوا چھڈی اے۔ تے ادھر ماشاءاللہ ماں جی دی وی قبر ساری اساں دھو دھوا چھڈی اے۔ تے ان شاء اللہ تعالیٰ اسی باقی جیہڑا ان شاء اللہ تعالیٰ اسی کل آواں گے تے فیر آ کے پھل شل پاواں گے۔ تے اوہ ذرا ایزی ہو جائے گا۔ میں کہیا اج ذرا صفائی کر دئیے، کلین اپ ساریاں کر دئیے۔ ادھا گھنٹہ لگیا، سارا قبراں صاف ہو گئیاں۔ تے باقی تہانوں دکھانے آں، بٹ صاحب نے اج اپنے سارے عزیز و اقارب دیاں جیہڑیاں قبراں رنگ کیتیاں، اوہ تہانوں دکھانے آں اوہ وی چل کے۔ لو جی، ایہہ چیک کرو، ایہہ قبراں ماشاءاللہ جیہڑیاں بٹ صاحب نے ساڈے نے اج ترے ترے کوٹ مارے نیں، چیک کرو، چٹیاں ددھ کر چھڈیاں نیں قبراں ساریاں۔ ایہہ دیکھو جی، واہ، ایہہ چیک کرو، ایہہ دیکھو جی، بٹ صاحب نے میں نا جی کمال کر چھڈیا اج۔ بٹ صاحب، تساں اج بہت محنت کیتی اے۔ ایہہ تکو، بٹ صاحب آپے وی چٹے ہو گئے نیں، تکو ایہہ نا، بٹ آپے وی چٹا ہو گیا سارا۔ ایہہ تے کم فیر نال نال انج بیٹھیا ساں، نال ہی ہتھ نکلیا فون پانی وچ، ایتنی ہی پانی سی۔ تے لو جی، بٹ صاحب ہن ذرا اوہ کرن لگے نیں، تختیاں صاف اے۔ فنکار تے ہے نا بٹ پورا۔ آہدا پیا جے تختیاں نوں صاف کر لویے۔ کیہ چیز اے؟ پتہ نہیں، سمجھ نہیں آندی اوہدی۔ تے ایہہ دیکھو جی، بٹ صاحب تختیاں صاف کر رہے نیں۔ تے بٹ صاحب نے شب برات توں پہلاں پہلاں اپنیاں قبراں ساریاں چٹیاں ددھ کر چھڈیاں۔ واہ جی واہ۔ تک لیو بندے، اوہ وی لگے نا کہ ہر بندہ جیہڑا نا اپنے ٹائم دے حساب نال اج لگے اے کہ جس نوں جس طرح جس طرح ٹائم لگے گا، کیونکہ کل تاں بڑا رش ہوئے گا قبرستان وچ، تے جس نوں جس طرح جس طرح ٹائم لگے گا نا، اوہ بندے اپنا سارا کم کردے رہن گے۔ تے امید کرنا تہانوں ساڈی اج دی ایہہ قبراں دی جنرل صفائی جیہڑی اساں کیتی اے شب برات دی تیاری وچ، تے تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ تے ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو اور کمنٹس کر کے ضرور دسیا کرو، اپنی رائے دا اظہار ضرور کریا کرو کہ بھئی جیہڑا ساڈی ویڈیو تہانوں کیسی لگی اے۔ تے اگر میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے، تسی کسے ویڈیو توں وی محروم نہ رہ سکو۔ تے اس ولاگ نوں اسی ایتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ اینڈ تے ہی فیر اک ہی نعرہ دیاں گا کہ بھئی موت توں پہلاں موت دی تیاری کرو، تے جیہڑا جے نا قبر جان توں پہلاں قبر دی تیاری کر لو۔ قبر وی آکھدی اے کہ بندیا، آونے توں پہلاں میرے وچ تیاری کر کے آویں، کیونکہ جیہڑا نا قبر دا عذاب بہت ڈاڈھا اے دوستو۔ تے اللہ پاک میری، میرے والدین، ساڈے سارے اہل و عیال نوں اور پوری امت مسلمہ دی بے حساب مغفرت و بخشش فرمائے، کیونکہ آنے والا دن ہے نا، بڑا ہی بابرکت اور مبارک دن۔ اللہ پاک اس دن دے صدقے ساڈی سب دی بے حساب مغفرت و بخشش فرمائے۔ دعاواں یاد رکھو۔ ان شاء اللہ تعالیٰ فیر ملنے آں کسے نیکسٹ ولاگ وچ۔ تے بٹ صاحب نے تکو ہاں تختیاں چمکا دتیاں ساریاں، ساریاں تختیاں بٹ صاحب نے چمکا دتیاں نیں کہ۔